عزیزان محترم، ذی قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، قابل قدر بزرگوں، دوستوں، بھائیوں، رب کائنات دے دربار لا یزال دے اندر دعا ہے کہ اللہ رب العزت میرے جیسے ہیج میدان طالب العلم نو جمعۃ المبارک دیاں انہاں مختصر ساعتاں گھڑیاں دے اندر محض اپنی رضا عنایت دے پیش نظر صحیح فصیح حق اور سچ بیان کر سکنے دی توفیق عنایت فرمائے، اور پھر اس تو بعد مینوں تانوں دوواں فریقاں نوں نہایت دیانتداری دے نال اس دے اُتے عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے۔ اس معاشرے دے اندر بہت سارے جرائم نے جڑے قرآن و حدیث دی روشنی دے اندر اللہ کریم نے منع فرمائے نے، یا انج کہہ لو کہ کئی ایسیاں چیزاں تے افعال نے جنہاں دا اللہ نے حکم دیتا ہے، تے بعض ایسیاں چیزاں نے جنہاں تو اللہ کریم نے منع فرمایا ہے۔ ہر عمل دے دو ہی پہلو ہوندے نے، یا اس نو کرنا ہوندا ہے تے یا نہیں کرنا ہوندا۔ جس نو کرن دا حکم دیتا ہے اس تو منع فرمایا ہے، اور جس تو منع فرمایا ہے اس دے متعلق اللہ کریم نے فرمایا ہے کہ ایک کم بالکل تسا نہیں کرنا، اس دے قریب نہیں جانا۔ اسا انسان کلمہ پڑھے مسلمان لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اور کچھ نہ ہو سکے اتنی کو بندے نو پہچان ضرور ہو جاندی ہے کہ اس کام دا اللہ نے کرن دا حکم دیتا ہے تے ایدے تو منع کیتا ہے۔ بندے نو پہچان ہو جاندی ہے، سجان ہو جاندی ہے۔ مثلا ایک بندہ گناہگار ہے، وہ شراب پیندا ہے، تسا ایمانداری نال دسو اونوں گناہ سمجھو گے؟ ایک بندہ جو شراب پیندا ہے اس دے عمل نو تسی غلط آکھو گے؟ انہوں غلط نگاہ نال ویکھو گے کہ اے بندہ برا ہے بھائی اے شراب پیندا ہے، انہوں گناہگار سمجھا جائے گا۔ اسی طریقے نال اگر ایک بندے دا پتہ لگ جائے جی اے باز اللہ زانی ہے، اس نو بھی اچھی نگاہ نال نہیں ویکھیا جائے گا، بلکہ اس نو آکھیا جائے گا کہ اے زنا کردا ہے لہذا اے گناہگار ہے۔ شراب پین والا، زنا کرن والا، چوری کرن والا، ڈاکہ مارن والا، نقب زنی کرن والا،
تہمت لان والا، گالا کڈن والا، بہتان لان والا، یہ سارے بندے انہوں نے پتہ ہے کہ یہ گناہ ہے اور اس کو گناہ سمجھتے ہیں، لیکن افسوس دا مقام اے وے کہ ایک اتنا بڑا گناہ ہے لیکن معاشرے دے اندر اس گناہ نو گناہ نہیں سمجھا جاتا، اس نو بندہ اس نگاہ نال نہیں ویندا، حالانکہ وہ انہاں نالوں وڈا گناہ ہے۔ مثلا وہ کیڑا گناہ ہے؟ بندہ بے نمازی ہوئے نا تے انہاں سارے نالوں وڈا گناہ ہے، لیکن اس بے نمازی نو نہیں آکھیا جاندہ کہ یار تو انج دیں تو نماز پڑھیا کر، یا اس دے متعلق دل دے اندر تنفر پیدا نہیں ہوندہ جیڑا کہ شرابی دے متعلق ہوندہ ہے، جیڑا کہ زانی دے متعلق ہوندہ ہے، جیڑا چور دے متعلق ہوندہ ہے۔ یہی وجہ ہے کہ ساڑیاں مسجداں بے آباد نے، کیونکہ اساں اس نو اہمیت والا مسئلہ نہیں سمجھیا۔ حالانکہ اگر ویکھیا جائے تو شریعت محمد الرسول اللہ، آکو ایک باری پیار محبت نال، شریعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر ایمان لیان تو بعد سب نالو اہم ترین فریضہ ہے تو وہ کیڑا ہے؟ نماز والا ہے، نماز والا ہے۔ اور کامیاب مومن بندیاں دیاں اتنی دیر تک بندہ مومن نہیں ہوندہ جتنی دیر تک لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقرار نہ کر لوے۔ ان کامیاب مومن کون ہے؟ کامیاب مومنین اللہ انہاں دا تذکرہ قرآن وچ کردا ہے۔ اللہ دے قرآن نال گل کرنی ہے تے دوجا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بیان نال فرمان نال گل کرنی ہے۔ ٹائم بالکل جمعہ دا مختصر ہوندہ ہے تے چند ضروری اے یقین کرو درد دل نے اللہ دی ذات جان دیئے اس معاشرے دے اندر اس گناہ نو نماز چھٹن والے گناہ نو گناہ ہی نہیں سمجھا جاندہ، اور لوگ بڑی دیدہ دلیری دے نالے کام کردے نے، پنڈا دے پنڈ بے نمازی، شہرہ دے شہر بے نمازی، بڑی وڈی مسجد دے اندر لگے جاؤ، ٹائل لگی ہوئے، پتھر لگا ہوئے، اے سی لگا ہوئے، بہترین کروڑوں دے حساب میں وہ تے خرچہ ہویا ہوئے، تے جڑے اندر جا کے ویکھو تے نماز دے ویلے ایک صف بھی پوری نہیں ہوندی۔ اے حال ہے مسلمانہ دا، تے اسی اپنے آپ نو کی آنے ہیں کہ اسی مومن ہاں۔ اللہ دا مومن ضرور ہو گئے لا الہ پڑھن دے نال، لیکن اس ایمان نو بچانا کہنجے کامیاب مومن کیویں بننا ہے قرآن بیان کردا ہے۔ قد افلح المؤمنون، اللہ کریم نے فرمایا کامیاب مومن کون نے؟ انہاں دیاں نشانیاں کیڑیاں نے جتھوں پتہ لگے کہ واقعی یہ مومن نے، کیونکہ ایمان تے بندے دے اندر ہوندہ ہے، دل دا مسئلہ ہوندہ ہے، پتہ نہیں بندہ ایماندار ہے یا نہیں ہے، او دی ظاہری حیثیت دا پتہ کیویں لگدا ہے کہ بندہ مومن ہے یا نہیں۔ اللہ آندا ہے او دے اندر نشانیاں ویکھنیاں شروع کر، اگر او دے اندر وہ نشانیاں پائیاں جان تے او بندہ مومن ہے۔ اللہ جی کیڑی نشانی ہے؟ اللہ آندا ہے الذین ہم فی صلاتہم خاشعون، او نماز نو بڑے خشوع تے خضوع دے نال ادا کردا ہے۔ اللہ کریم نے کامیاب مومن دی پہلی نشانی بیان کیتی ہے تے نماز بیان کیتی ہے۔ چلدیاں اللہ کریم نے آخر دے اتے جا کے پھر نماز دا تذکرہ کیتا ہے تے نال وعدہ کیتا ہے۔ اللہ آندا ہے گلے میں پہلے نمبر دے اتے نشانی اے پائی جاندی ہے کہ او نماز دے اندر خشوع تے خضوع اختیار کر دینے، بڑے حوصلے دے نال آ کے نماز پڑھ دینے، بڑے دل لگی دے نال آ کے اللہ دے سامنے کھلو جاندے نے، کدی قیام دی حالت دے اندر، کدی رکوع دی حالت دے اندر، کدی سجدے دی حالت دے اندر، کدی تشہد دی حالت دے اندر، کدی قومے دی حالت دے اندر، کدی جلسے دی حالت دے اندر،
یہ ساریاں حیت نماز دے اندر آدیاں نے تے بندہ پڑھدا جاندا ہے تے جتنا کھلوندا ہے اللہ دے سامنے جتنا جھکدا جاندا ہے اتنا اللہ نو چوکھا چنگا لگن لگ پیندا ہے اس لیے اللہ کریم نے فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون چل دیا اللہ کریم نے فرمایا والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاة فاعلون والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى کرن تو بعد آخر تے جا کے اللہ پھر آندا ہے والذین هم علی صلواتہم یحافظون او بندے نماز دی حفاظت کرن والے ہوندے نے جڑے پکے مومن ہوندے نے جڑے کامیاب مومن ہوندے نے وہ نماز دی حفاظت کیویں کر کے حفاظت کردے نے اللہ اکبر مؤذن نے اذان دیتی ہے فکر لگ گئی ہے یار میں فٹافٹ اپنا کام مکمل کر کے جماعت دے نال جا کے رل جاواں کدھر میری تکبیر اولا فوت نہ ہو جاوے دوڑ دے مسجد دی طرف پورے اہتمام دے نال او دے دل دے اندر گل ہوندی ہے یار میں نماز جا کے جماعت نال پڑھنی ہے اے مطلب ہے نماز دی حفاظت دا بندہ انج کر کے نماز دی حفاظت کر دے آ کے جماعت نال نماز پڑھ دے اچھے طریقے نال رکوع تے سجدہ کر دے اس تو بعد سنتا تے نفل پڑھ دے اللہ دے سامنے عاجزیاں انکساریاں کر دے پھر دعاواں کر دے اللہ دا ایک کامیاب مومن کیوں جی اس لیے کہ والذین هم علی صلواتہم یحافظون ان نماز دی کی کیتی ہے حفاظت کیتی ہے انج نہیں کہ بندہ پجدا پجدا آوے وضو کر کے آگے پوچھے مولوی جی زور دا ویلا ہے کہ کوئی نہ یعنی ایڈی لیٹ آیا ہے یہ تو امر مجبوری کدی کدار انج ہو جائے تے الگ گل ہے لیکن بندہ روٹین بنا لوے تے وہ بندے دی نماز نہیں ہوندی لوکی مثال دیندے ہوندے نے ویلے دی نماز تے کویلے دیاں ٹکرا وہ پھر بندہ آ کر ٹکرا ہی مار دے نا کیونکہ قرآن جو آندا ہے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ کریم نے مومنہ دے اتے وقت مقررہ تے نماز فرض کیتی ہے فجر دا ویلا ہے تے انہوں فجر دے ویلے دے اندر پڑھے ظہر دا وقت ہے تے انہوں ظہر دے وقت دے اندر پڑھے عصر دا وقت ہے تے انہوں عصر دے وقت دے اندر پڑھے نمازہ دی پوری حفاظت کریا کر یہی ایماندار بندیاں دی نشانی ہے یہی کامیاب مومنہ دی نشانی ہے والذین هم علی صلواتہم یحافظون دوجی کرسی کتے ہوئے جی اندر کرسی دے ہونا دوسری اتو جا کرسی اتو لے آگے والذین هم علی صلواتہم یحافظون بندہ کھلوندا ہے آ کے اللہ دے سامنے عاجزی تے انکساری دے نال اللہ دا اے پکا سچا مومن ہے تے دوجے قرآن دا ایک اور مقام ہے اللہ کریم نے فرمایا قیامت والا دن ہونا ہے اج تے نماز نو ہلکا سمجھے ہے تسا نماز نو ہولا سمجھے ہے تسا اللہ دا قرآن کی آندا ہے آؤ دنیا دے اوتے میں تانوں دساں کہ نماز کتنی کو ضروری ہے اللہ بیان کردا ہے اہمیت نماز دی تے اللہ بیان کردے فرماندا ہے من اعرض عن ذکری فإن له معیشتا ضنقا جس بندے نے
ذکر نو ذکر تو مراد قرآن بھی ہے تے ذکر تو مراد نماز بھی ہے نماز کیویں مراد ہے اللہ دا قرآن ہے اتلو ما بولو بولو وڈا ذکر کیڑا ہے نماز بل ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون تائیں اللہ کریم نے فرمایا دوجے مقام دے اتے من اعرض عن ذکری جڑا پسے پوچھ ڈال دے نماز نو کیویں کر کے زور دا وقت ہوئے کسے نے آکھیا آ یار نماز پڑھ لئیے اگو آکھے گا تسی چلو تے میں آیا انجی ہوندہ کہ نہیں تسی چلو تے میں آیا تے جے نہیں تے دوجی گل کرے گا جی میرے کپڑے نہ پاک نے او بھائی تو کسے دے گھر جانا ہوئے تے کپڑے تیرے پاک ہوندے نے تینوں کسے نے بلایا ہوئے تے تیرے چنگے کپڑے پاک کے جانے کیوں جی فلانے دا انویٹیشن آئے فلانے دا شادی کارڈ میرے گھر آئے میں او دے کول جانا ہے انہیں میں نو بلایا ہے اتھے میں چنگے کپڑے پاک کے جانے نے اتھے میں سترہ لباس پاک کے جانے تیار رہنا ہے 2 گھنٹے پہلو آکھن لگ پہنے وہ چھیتی میرے کپڑے تیار کرو آکھے جی کیوں جی او جی وہ نہ دے کار دے اتے ٹائم 2 بجے دا لکھے آئے ہوندہ ہے کہ نہیں انہوں نے 2 گھنٹے بعد حال ویلا کر دے فٹافٹ کھار دے اندر حال دعائی پائیے چھیتی دیو جی میں نو کپڑے چھیتی دیو کیوں جی فلانے دا سنیاہ آیا ہے فلانے دا میں نو فون آیا ہے اج دا دن متعین ہے فلانے نے میں نو کارڈ بھیجیا ہے اج دی تاریخ تیوے تینو شادی کارڈ کلائے دیا تاریخہ تے یاد رہندیاں نے تینو کسے دا آیا فون تے یاد رہندہ ہے جیڑا 5 ویلے کھلو کے رب دا سنیاہ دیندہ ہے تے آندہ ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح ذرا اپنے ضمیر نو جھنجوڑ کے پوچھتے صحیح نا یار کہ میں اس رب دے سنے تے کنی کو واری یہ پڑھنا میں اس رب دے سنے تے لبائے تے کدوں آکھیا ہے میں نو اگر بلایا گیا ہے تو میں کڈی جلدی دوڑ کے گیا اس ویلے بہانے بنا لگ پئینے کہ میرے کپڑے ٹھیک نہیں اللہ دا کپڑے تے تیرے ٹھیک نہیں لیکن تیری نیت ٹھیک مسجد دے اندر آن تے تیرا دل نہیں کردا اس نو تے تو اہمیت دینا ہے کہ اے چودھری دا سنیاہ ہے اے وڈیرے دا سنیاہ ہے کدی رب دے سنیاہ نو بھی اہمیت دیا کر اے مؤذن اپنی مرضی نال نہیں کھلوندا بلکہ آندا پیا ہوندا اللہ اکبر رب دیاں صداواں دے کے اللہ دی مرضی دے نال کھلوندا ہے تے اللہ دی طرف پکاردا ہے تے آندا ہے حی علی الصلاۃ اگر کو کاروبار ہے تے مستے اگر کو دکان کھول کے بیٹھا ہے تے مستے اگر بند کر کے کیوں نہیں جاندہ اے میری اے تے گاکی دا ٹائم ہے اے تے گاکا دا ٹائم ہے اس لئے میں نماز پڑھن نہیں جاندہ اللہ دا قرآن کیا دے من اعرض عن ذکری اور جنہیں ٹال مٹول کیتا جنہیں نماز دے ٹائم نو اگے پیچھے کر دیتا نماز نو پسے پوچھ ڈال دیتا پہلا نقصان دنیا دے ہوتے فرمایا ان لہو معیشتا زنقا اللہ کریم ڈکے لا دے گا وہ تینوں پتہ ہی نہیں لگتا کہ میں نو کدھروں ڈکے لگ گئے آکھے گا میری فیکٹری تے چل دی ہے پر پتہ نہیں لگتا وہ میرا کاروبار تے چل دے پیا پر پتہ نہیں لگتا پتہ نہیں پوری کیوں نہیں پہنی پئی دکان تے جانا تے آنا پتہ نہیں حساب برابر کیوں نہیں ہوندہ اللہ دے میں تینوں دساں کیوں نہیں ہوندہ تو میرے دربار دے اندر آ کے جھکیا کر تیرے حساب میں پورے کر دیں کدی آ کے جھکیا کر اگلے کم میں آپ کر لواں گا ان لہو معیشتا زنقا تے صرف ایتھے ہی بس نہیں تہیہ کرو نوجوانوں بزرگوں
جس عمر دے اندر بھی ہو تہیہ کرو مسجد خانہ خدا دے اندر بیٹھ کے اللہ دے نال کہ یا اللہ آئندہ نماز نہیں چھڈاں گے، 5 وقت دی نماز با جماعت ادا کریں گے، اللہ نال وعدہ کرو انشاءاللہ اللہ ترقیاں دے دے گا۔ اللہ وجہ بیان کیتی ہے، فرمایا ان لہو معیشتا ضنکا، میں انہوں دی معیشت تنگ کر کے رکھ دیاں گا۔ آج پورا ملک معیشت دا پہیا جام ہے، کیوں جام ہے؟ کدی مسیتاں ویکھیاں نے؟ مسجداں ویکھیاں نے کنیاں کو آباد نے؟ تے بازار ویکھے کنے کو آباد نے؟ تے پھر معیشت تنگ نہ ہوئے تے کی ہوئے؟ تا اللہ دا قرآن آندا ہے ان لہو معیشتا ضنکا ونحشرہ یوم القیامت اعمی، تے قیامت والے دن اللہ کریم اندھا کر کے اٹھائے گا، ہتھانو چک ماردا اٹھے گا، نبینا کر کے اللہ کریم اٹھائے گا، تے پوچھیا جائے گا ہاں بھائی کیوں؟ تے اللہ دے کولوں پوچھے گا اللہ جی قد قال ربی لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، اللہ دنیا دے اتے تے میں چنگا بلا بینا سا، مینوں نظر آندا سی، اج اللہ مینوں انیا کر کے کیوں اٹھایا ہی، اج مینوں نبینیا کر کے کیوں اٹھایا ہی؟ تے اللہ کو جواب دے گا کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسیٰ۔ دنیا دے اتے میرے ذکر نو، میری نماز نو، میرے قرآن نو تم پسے پوچھ ڈال دیتا، میریاں ایتاں نو وہ پاوے نماز آلیاں ہون، روزے آلیاں ہون، زکاة آلیاں ہون، انہاں نو تم پسے پوچھ ڈال دیتا، میں اللہ نو یاد نہیں کیتا، آج میں اللہ نے جان بجھ کے تینوں انیا کر دیتا ہے۔ کہ دوجا مقام اللہ دے قرآن دا اللہ کریم فرماتا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ فخلف من بعدہم خلف، پہلے لوگ اللہ دے جڑے پہلے لوگ سن وہ نمازاں پڑھ دے سن، تے جڑے بعدوں آئے نمازاں، اج کل دا دور ہے پیو لگا جائے نا مسیتے داڑھی رکھی ہوئے نماز پڑھدا ہوئے تے جاندے پتر نو آکھے نا آ نماز پڑھن چلیے، وہ کو کی آکھے گا ابا جی تسی جاؤ، تے جو دے یار اج بیٹھا ہوئے کو آکھے گا یہ وڈیرے دا کام ہے یار نماز پڑھنا، یہ ساڈا اج ٹائم نہیں، اسی انہاں دی عمر نو جاواں گے تے اسی بھی پڑھ۔ یہ پتہ ہے کہ تو انہاں دی عمر نو جانا بھی ہے کہ نہیں؟ آندا کہ میں انہاں دی عمر نو جاواں گا تے پڑھ لاں گا۔ پھر اگر کوئی آکھے نا نماز او دا استہزاء ٹھٹھا مذاق او بھاوے سکا پیو ہی کیوں نہ ہو، پھر بہ کے گلے شکوے کرے گا یار کہ ابے نو اکو گل آندی ہے چل نماز چل نماز چل نماز، یہ ابے نو تاں آندی ہے کہ ابا پڑھدا رہا ہے، تے قیامت والے دن اس ابے دے کولوں پوچھ ہونی ہے جے تو پڑھدا رہا تے اپنی اولاد نو کیوں نہیں سکھائی؟ اس لیے تینوں آندا چل مسیتے چل مسجد دے اندر نماز پڑھ چل کے۔ بہرحال جڑے ویلے اللہ کریم نو پوچھے گا لما حشرتنی اعمی، اگو اللہ جواب دے گا، اللہ کہے گا اس لئی تے تو میری نماز نو چھڑ دیتا ہے، تے اس آیت دے اندر بھی اللہ دستا پہ ہے فخلف من بعدہم خلف، پہلے لوگ نمازہ پڑھ دے رہے، او یار اجتا مثال سمجھو پہلا مسیطہ کچیاں سان تے نمازی پکے سان، تے ہون فیسلٹیز بھی ساریاں ہو گئیاں، لیکن چند اکا دکا نمازی ہوندے تو سردیاں دا موسم آیا ہے ہیٹر لگ گیا ہے نمازیاں واسطے، سردیاں دا موسم آیا ہے گرم پانی واسطے گیزر لگ گیا ہے، ساریاں چیزاں میسر آ گئیاں، مسیطاں دے لنٹر پہ گئے، مسیطاں نو ٹیلاں لگ گئیاں، مسجدہ خانہ خدا پکا ہو گیا ہے، لیکن نمازی کچے ہو گئے۔ اگر کوئی فجر لے آندہ ہے تے ظہر لے غائب ہے، اگر کوئی ظہر لے آندہ ہے تے عصر لے غائب ہے، اگر کوئی دو پڑھدا تے تین غائب نے۔ اللہ نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات۔ چل دیاں اللہ دا قرآن بیان کر دے، انہاں دا
ٹھکانہ کیڑا ہوئے گا جنہوں نے نمازاں چھڑیاں نے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا اللہ انہوں جہنم دے آخری گڑے دے اندر سٹ دے گا جنہ نمازاں نہیں پڑھیاں ہونگیاں ایک تے انے کر کے اٹھائے جان گے دوجہ جہنم دے آخری گڑے دے اندر سٹے جان گے تے ایک اور مقام اللہ دے قرآن دے جنتی جنت دے اندر چلے گئے جہنمی جہنم دے اندر چلے گئے اتے جنتیاں دے کولو جنتی جہنمیاں دے کولو سوال کرن گے اگر جو یار گل سنو نا ما سلککم فی سقر وہ اکو محلے دے اندر رہندے ہوندے ساں اکو گلی دے اندر رہندے ہوندے ساں گوانڈی ہوندے ساں تے تو جنت دے اندر تے اسی جہنم دے اندر تسا جہنم دے اندر ٹر گئے اسی جنت دے اندر آ گئے ایک دوجے نو ٹک ٹکیاں بن کے ویندے پے ہون گے تے جڑے جنت والے ہون گے خوش ہو کے آکھن گے ما سلککم فی سقر او یار اج تانوں اس سقر وادی دے اندر اج جہنم دے اندر تانوں کیڑی شے لے کے آئیے اس ویلے کو جہنم دے وچوں جواب دے کے آکھن گے سانو کیڑی شے لے کے آئیے اج اسی کیوں جہنم دے اندر آئے ہیں قالو لم نک من المصلین اسی نماز نہیں سا پڑھ دے ہوندے اسی نماز نہیں سا پڑھ دے ہوندے اس لئے اج سانو جہنم دے اندر سٹ دیتا گیا ہے آؤ ایک اور مقام اللہ دے قرآن دے اللہ دے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى اللہ کریم منظر کشی کیتی ہے قرآن دے اندر اللہ دے جڑے ویلے آخری وقت بندے دا ہوندا ہے کلا اذا بلغت التراقی وقیل من راق جڑے ویلے گھوڑو دے نیڑے بندہ اپڑ دے اپنیاں پنیاں دے نال ملن لگ پیندا ہے تے سجے کبے والے جڑے اُتے کھلوتے ہوندے نے آندے من راق او جاؤ یار کسے دم کرن والے نو سد لیاؤ جاؤ یار کسے ڈاکٹر نو سد لیاؤ جاؤ یار کسے حکیم نو سد لیاؤ جاؤ یار کسے طبیب نو سد لیاؤ کہ ڈاکٹر آئے گا کہ نبض چیک کرے گا اینج کر کے تھرمامیٹر لائے گا آ کے چیک کر کے آکھے گا میرے وسوں بارے میری دعائیاں یہ تے اثر نہیں کر لگیاں حکیم صاحب نبض ویکھیے وہ بھی آدھے یار میں تے ہن کچھ نہیں کر سکتا ہن جڑا ڈاکٹر صاحب آیا جواب دے گیا ہے حکیم صاحب آیا جواب دے گیا ہے یہ مولوی صاحب آیا جی جڑا ختمہ تے چالیاں دے ساتھ سارا کچھ کھاندا رہا ہے ہن آیا ہے آخری وقت دے ہوتے سر والے پاسے آ کے کھلوتا ہے انہوں سارے آکھن لگے او مولوی صاحب تو ہی کو دم کر کے بچا لے اللہ دا قرآن آندا ہے او مولوی بھی اگوا کہے گا اج میرا بھی دم چل دا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق پھر پوچھن لگیں گے ڈاکٹر دے کولو یار اینو بیماری کیڑی لگ گئی ہے اینو کی ہو گیا ہے ایدی روح بھی نہیں نکل دی پئی بڑی تکلیف دے اندر ہے ڈاکٹر دے مینوں بھی ایدی بیماری دا پتہ نہیں حکیم دے مینوں بھی ایدی بیماری دا پتہ نہیں پیر صاحب آتے نے مینوں بھی ایدی بیماری دا پتہ نہیں اللہ دا او مینوں پتہ ایدی بیماری دا میں دسنا اینو کیڑی بیماری ہے ایدی روح کیوں نہیں نکل دی پئی فلا صدق ولا صلى ولا صلى ولا صلى اگر نوجوان میرے ہتھ ول ہوے اگر بزرگ ہے تا میرے ہتھ ول ہوے اگر جیڑی بھی عمر دے اندر خدا دا واسطہ ہی آخری وقت ہوے تے کدھر رب دیاں صداواں اتوں این کر کے دیاں نہ آن کہ فلا صدق ولا صلى او اے نہ سچ بولدا سی تے نہ نماز پڑھدا سی
سی اج نماز نہ پڑھن دی وجہ تو ایدی روح نکلن دے اندر تکلیف ہو رہی ہے اس ٹائم دا جڑا منظر ہونا ہے وہ بڑا حیران کن ہونا ہے تے بڑا پریشان کن ہونا ہے اس ویلے کسے کم نہیں آنا اگر کم آنا ہے تے تیری پڑھی نماز نے کم آنا ہے اس لیے اج تینوں اللہ نے موقع دیتا ہے اج تو رکوع کر سکنا ہے اج تو سجدہ کر سکنا ہے اج تو قیام کر سکنا ہے اج تو اللہ دے سامنے کھلو سکنا ہے پڑھیا کر 5 ویلے دی نماز جماعت دے نال پڑھیا کر اے نہ ہوئے کہ تیرا اخیر بھی پھیڑا ہو جاوے پھر اٹھے تے پھر انیا کر کے اٹھایا جاوے تے انہیں اللہ دے دربار دے اندر جاوے تے جہنم دے اندر تینوں سٹ دیتا جاوے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر اور جڑے بندے نے جان بوجھ کے نماز چھڈی گویا کہ انہیں کفر کیتا ہے آکھو استغفر اللہ گویا کہ انہیں کی کیتا ہے کفر کیتا ہے اج آخری ویلا ہویا ہے اچھا 1 منٹ واسطے ایک اور گل اج یہ آخری ویلا نہیں آیا پیو دا آخری ویلا آیا ہے باپ دا آخری وقت آ گیا ہے جس وقت آخری وقت آیا ہے وہ دا پیو سرانے تے کھلو کے جڑے وہ سرانے والے پاسے کھلوتا ہے پتر پیو نو آندا پیا ہے یار میں فلانے دے پیسے دینے نے انہوں دے دیں تے میرا اینا پیسہ رہندا ہے باقی تے چلو ونڈ وڈ لیا جے اینے کو پیسے یار کسی مسجد دے اندر دے دیں یا مسجد دے اندر لا دیں اسا ویکھیا اپنی اکھاں نال بندے آئے کہ میرا پیو نصیحت کر گیا سی کہ اے پیسے کتھے دینے نے مسجد ہی دینے نے اے مسجد دی تعمیر تے لا دیو اے مسجد دی فلانی شے لے آؤ اج 2 منٹ دے واسطے غور کرنا ہے تیرا والد فوت ہویا ہے وہ دے اتے اے ٹائم آیا ہے لیکن وہ نمازی سی وہ دی جان نکلن لگیا پتہ بھی نہیں لگا تے جڑے دن نکل دی گئی ہے کہ اللہ کی طرف کی اعلان ہویا ہے اللہ نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی بھائی جان اللہ دا حکم ہے اللہ نو انجے منظور سی بزرگاں نے اپنی زندگی پوری کر دیتی ہے بزرگ قرآن پڑھ دے ہوندے سان بزرگ نمازاں پڑھ دے ہوندے سان او دی پھوڑی دے اوتے بیٹھ کے او دیاں چنگیاں شہادتاں پیاں ملدیاں نے تے تیرا غم تھوڑا ہلکا ہویا ہے ایک دن گزریا ہے دوجا دن گزریا ہے تیجا دن گزریا ہے اپنے پیو دی نصیحت دے اوتے عمل کرن لئی ٹر پیا ہے اپنے پیسے لے جا کے مسجد دے اندر دینا پیا اپنے پیسے لے نہیں تے پیو دی گل منیا ہویا او دا آکھا پورا کرنا پیا کیوں جی سارے نو کٹھیا کر کے آندا ہو یارو میرے پیو دی نصیحت سی وڈے بھی آندے نے پوری کر یار چھوٹے بھی آندے نے پوری کر یار او یارو دل تے ہاتھ کیوں نہیں پیندا اندر چیڑیاں کیوں نہیں جاندیاں بندیاں دیاں آخری وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سید الثقلین دا آخری وقت ہے امام الانبیاء دا آخری وقت ہے آخری وقت اللہ دے پاک پیغمبر نصیحتاں پہ کر دینے تے وصیتاں پہ کر دینے اور میری امت والے ہو الصلاۃ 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 نماز کا
خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے تینوں اپنی عبادت کے واسطے پیدا کیتا ہے تے عبادت دے وچوں پہلا نمبر نماز دا آندا ہے۔ اس لیے بھائیو پاویں تنگ دستی ہوے تاویں نماز پڑھیا کر، پاویں خوشی ہوے تاویں نماز پڑھیا کر، پاویں غمی ہوے تاویں نماز پڑھیا کر، اللہ دے سامنے آ کے جھک جایا کر۔ اے تے آ کے کدی تلذذ لوے تے تینوں پتہ لگے نا، بندہ کسے دے سامنے ہاریا آ کے کھلو جاندا ہے تے آ کے ہاتھ بن لیندا ہے، انج کر کے او یار مینوں معاف کر دے، او یار مینوں معاف کر دے، ترلے تے منتاں بندیاں نہیں کردا ہے مینوں معاف کر دے، تے بندہ معاف نہیں کردا او دے گوڈی ہتھے نال لگ پیندا ہے، انج کر کے دے گوڈے نوں ہاتھ لاندا ہے تے پھر واسطہ دیندا ہے، آندا یار مینوں معاف کر دے، تے جے پھر نہیں مندا او دے پیراں تے ڈگ پیندا ہے، پیروں تے ڈگ کے آندا یار مینوں معاف کر دے۔ تم ہی آیا کر احکم الحاکمین دے سامنے آیا کر، ہاتھ بن کے آکھیا کر اللہ جی تو شریکہ کولوں پا کے مینوں معاف کر دے، میں بڑا گناہگار ہاں یا اللہ مینوں معاف کر دے۔ ترلے کردیاں پھر رکوع ٹر جایا کر، پھر تیرے دل جڑے ویلے نہیں بھردا پھر اٹھیا کر تے سجدے ٹر جایا کر، کفیت اے والی پیدا کریا کر الذین ہم فی صلاتہم خاشعون، کفیت ان کر کے دی پیدا کریا کر کہ میں اللہ دے تلے پہ کرنا، میں اللہ دی منتاں پہ کرنا، میں اللہ دے سامنے ڈگ پیا۔ اوے بھائیو ایک بندے دے سامنے بندہ ڈگ پوے او چک کے آندا یار اٹھ کوئی گل نہیں، تے جدوں تو رب دے سامنے ڈگ کے آکھے گا سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، دس اللہ تینوں کیویں خالی واپس لوٹا دے گا؟ دنیا والے لٹا سکتے ہیں لیکن رب تیری خالی جھولی واپس کرن لگا، اس لیے اللہ دے دربار دے اندر آیا کر، اللہ دے سامنے جھکیا کر۔ اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے، فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، کہ بندے مومن دے اندر تے کافر دے اندر فرق صرف اور صرف کیڑی چیز دا ہے؟ بولو بولو کیڑی چیز دا ہے؟ میری گل نہیں، ابو داؤد دے اندر مسلم دے اندر حدیث نہ ہوئے میں مجرم ہاں، پھر منو حدیث دی روح دے نال آکھن دے جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ کون ہے؟ ہونا وعدہ مٹھیاں، وہ کون ہے جڑا نماز نہیں پڑھدا؟ میری گل نہیں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ اور پھر دوسری یہ گل ہے صرف اصلاح دی نیت ہے، ہٹ زچ کرنا مقصود نہیں، 2 منٹ دے واسطے ضمیر اپنا جھنجھوڑ کے ذرا کو اپنے آپ دا محاسبہ کر کہ آیا میں مسلمان بھی رہ گیا کہ نہیں رہ گیا؟ میں جو نمازہ نہیں پڑھتا، میں جو اللہ دے دربار نہیں آتا، میں جو اللہ دے مؤذن دے اذان دے اتر لبیک آ کے خانہ خدا دے اندر حاضری نہیں دینا، میں مومن بھی رہ گیا کہ نہیں رہ گیا؟ اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے جیڑا بندہ نماز نہیں پڑھتا وہ کون ہے؟ فتوے بڑے لگ دے نے، فلانا کافر ہے، فلانا کافر ہے، فلانا کافر ہے۔ حدیث آندی ہے کہ بے نمازی کی ہے کافر ہے، کسی دا باپ ہے بے نمازی ہے تے کافر ہے، کسی دا بیٹا ہے بے نمازی ہے تے کافر ہے۔ اگر پیغمبر کریم دی حدیث سچ ہے اور خدا دی قسم سچ ہے، اللہ دی قسم حق ہے جو میرے پیغمبر دی زبان دے وچوں نکل گیا ہے، کائنات دا نظام پٹھا ہو سکتا ہے لیکن پیغمبر کریم دی گل غلط ہو سکتی نہیں۔ پھر جا کے گھر سارے دیکھو گے کنے کو کافر پالے ہیں، گھر دے اندر ساڑھے گھر دے اندر کنے کو کافر رہی ہیں، کدی گھر جا کے بیٹھیا جے اور پھر انہوں نے آکھیا جے آپ بھی پڑھیا جے تو نال انہوں نے بھی آکھیا جے کہ نماز پڑھیا کرو، کفر چو نکل کے اسلام اچ آؤ اللہ دے سامنے جھکو۔ اے فرق پیدا کر دیے مسلمان تے کافر دے اندر اور نماز ہے، یہ میری گل نہیں، پیغمبر کریم دا فرمان ہے۔ پھر سوچ 2 منٹ دے واسطے، ایک اگر بیوی تیری نماز نہیں پڑھ دی تو کی ہے کافرہ ہے، تے کافرہ دے ہتھاں دیاں پکیاں کھاندا پہ ہوں تکر۔ اگر بیوی نہیں نماز پڑھ دی تو کی ہے؟ او خدا دا واسطہ جی ایتھے کوئی نہیں سندیاں پیاں، کچھ نہیں آندیاں تو انہوں حق سچ گل ہے، پیغمبر کریم دا فرمان ہے، اللہ جاندا جے جیڑے اور پھر
ایک میں فتویٰ دسا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا. حضرت علی فتویٰ دیتا ہے بندہ آیا مسئلہ پوچھن واسطے اک لگا امیر المومنین گل لے وے ایک بی بی ہے سارے کم کر دیے او حج بھی کیتا ہے عمرہ بھی کیتا ہے صدقہ بھی دے دیے خیراتہ بھی کر دیے سارا کچھ کر دیے ایک نماز نہیں پڑھ دی. حضرت علی پتہ کی فرمایا ہیا فی النار ہیا فی کتھے جائے گی جہنم دے اندر. سوچو اسی کدرے بے نمازی کافرہ دے ہتھاں دا کھاندے پیندے تو نہیں پائے. پھر جے انجے گل لے پھر محاسبہ کریے جے انجے گل لے پھر محاسبہ کریے. تسا بھی کرو میں بھی تہیہ کر کے جائیے. ایک حدیث دوجی حدیث اللہ دے پاک پیغمبر نے فرمایا یہ بھی ترمذی شریف کی حدیث ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا بین الرجل و بین الشرک ترک الصلاۃ. مومن بندے موحد بندے تے مشرک بندے دے اندر کی فرق ہے؟ مینوں کوئی غرض نہیں ایتھے بیان والے دیوبندی نے بیان والے اہل حدیث نے بیان والے بریلوی نے قطع نظر ساریاں گلاں تو ایک گل دا مینوں جواب دیو. اگر بریلوی آکھو جی قبر دے اوتے جا کے سجدہ کردا ہے شرک اسی فتوے لاندے ساہ نہیں لیندے انہاں دے خلاف تقریراں کردے جی مشرک ہے. کیوں جی اینو قرآن مشرک آندا ہے کیوں جی اینو حدیث مشرک آندی ہے. اے بھی پیغمبر کریم دی حدیث ہے. وہ پاویں اہل حدیث ہے پاویں دیوبندی ہے پاویں بریلوی ہے جیڑا نماز نہیں پڑھدا وہ کون ہے؟ مشرک ہے. وہ کون ہے؟ مشرک ہے. ایک پہلی حدیث کافر ہے دوجی حدیث مشرک ہے. تیسری حدیث اللہ دے پاک پیغمبر نے فرمایا دو نمازاں منافق دے اتے بڑیاں وزنی ہوندیاں نے. کنیاں؟ دو. کنیاں؟ دو. ایک فجر تے ایک عشاء. کدے تے پاری ہوندیاں نے؟ منافق دے اتے. دو نمازاں جیڑیاں دو نمازاں نہ پڑھے فجر تے عشاء وہ کی ہے جیڑا پنجے نہ پڑھے. ہون بھائی یہ کی نہ رکھنا ہے اینو کی آکھنا ہے؟ جیڑا پانچ پوریاں نہ پڑھے جیڑا فجر نہ پڑھے وہ تے منافق ہے. اللہ دے پاک پیغمبر دے فرمان دے مطابق عشاء نہ پڑھے منافق ہے. اللہ دے پاک پیغمبر دے فرمان دے مطابق تے جیڑا پنجے ہی کوئی نہ پڑھے انہوں کی آکھنا ہے؟ پھر ویکھو اللہ دے مجرماچ الف لام میم تو لے کے والناس تک پورا قرآن پڑھو. اللہ دے نافرمان تین ہی گروہ نے یا کافر نے یا مشرک نے تے یا منافق نے. بے نمازی ایکو ٹائم دے اندر کافر بھی ہے مشرک بھی ہے منافق بھی ہے. فتویٰ اللہ دے پاک پیغمبر دا کسے مولوی دا نہیں. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم. اور پھر وقت گزر جانا ہے لوکاں نے جی سکون نہیں اطمینان نہیں سکون نہیں اطمینان نہیں. کیویں سکون آوے کیویں اطمینان آوے؟ نماز آ کے پڑھنی تو شروع کر دے اطمینان اللہ پیدا کر دے گا. آرام دل آیا کر جس بندے بلڈ پریشر دا مریض ہوئے تجربہ کر کے دیکھ لو. بلڈ پریشر دا مریض ہوئے بی پی شوٹ کر جاوے آ کے وضو کر کے اللہ دے سامنے کھلو کے ہاتھ بن کے آہستہ آہستہ نماز پڑھنی شروع کر دے وے اسے ٹائم بی پی لو نہ ہوئے مینو آ کے پڑھ لے. دوائیاں واسطے ڈاکٹر نے پاسے بھجنا ہے فلانے کو چلو جی کی ہویا جی بی پی شوٹ کر گیا فلانے چل جدو تینوں پتہ لگا میرا بی پی شوٹ کر گیا ہے فوری طور دے آیا کر وضو کر کے آ کے دو نفل نیت کے اللہ اکبر نماز پڑھنی شروع کرے کر آہستہ آہستہ. جیوں جیوں تو رکوع جانا جائے گا سجدے جانا جائے گا تیرا ڈپریشر بھی ختم ہوتا جائے گا. اس لیے اللہ نے فرمایا والا ذکر اللہ اکبر کہ نماز سب نال وڈا اللہ دا کی ہے ذکر ہے. اوے نوجوانوں خدا دا واسطہ جے میں اللہ جان دا کدی کسی اگے ہاتھ نہیں بننے. تواڈے اگے ہاتھ اس لیے بننا پیا کہ میری بلائی نہیں تواڈی بلائی ہے تواڈی آخرت سور جائے گی. دیکھو میں ایتاں جڑیاں پڑھیاں نے پہلی ایت پڑھی ہے اس دے اندر کامیاب لوگوں کا تذکرہ ہے وہ کون نے؟ نمازی نے. دوسری ایت پڑھی ہے اللہ قیامت والے دن انیا کر کے اٹھائے گا. چوتھی آیت پڑھیے تیسری آیت پڑھیے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ اللہ آخری گڑے دے اندر سٹ دے گا. اگے میں آیت پڑھیے اللہ کریم قیامت والے دن بندہ اجے جان نکلدی پئی ہے قیامت والا معاملہ دور ہے ایدی روح ہی نہیں نکلدی پئی اتنی تکلیف دے اندر مبتلا ہے. کیوں مبتلا ہے؟ کہ نماز نہیں سی پڑھدا. یہ ساریاں میں ایتاں پڑھیاں نے کہ اپنے کولو گل کیتی ہے.
یہ ایتاں پڑھیاں نے پھر پیغمبر کریم دا فرمان سنایا ہے پھر میرا حق بنتا ہے کہ میں ہاتھ بن کے تھوڑے اگے گزارش کرا اللہ دا واسطہ جے بھلائی اے دے اندر ہی ہے کہ نمازی بن جاؤ کامیابی اے دے اندر ہی ہے کہ نمازی بن جاؤ اج تسا جتنا ٹائم نیٹ فیس بک نو دیندے ہو جتنا ٹائم تسی یہ ساریاں شیواں نو دیندے ہو اتنا ٹائم کدی رب دے سامنے آ کے جھک جایا کرو اللہ تھوڑیاں ساریاں بیماریاں دور کر دے گا اللہ تھوڑیاں ساریاں تنگ دستیاں دور کر دے گا اللہ آسانیاں والا معاملہ پیدا کر دے گا شرطے وے کہ او دے سامنے آ کے جھکیا کرو او دے سامنے آ کے نماز پڑھیا کرو اللہ مینوں تانوں صحیح معنی دے اندر 5 وقت دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین